اگلے حضور دے دادا جی فرماتے نے چونکہ میرے کو اولاد نہیں سی، ایک دن طواف کعبہ کیتا تے رون ہی لگ پے تے رو کے کعبے وال ویکھ کے کہندے نے کعبے والے جے کدے مینوں 10 پتر دیویں نا تے تیرا میرا وعدہ رہا میں ایک پتر تیری بارگاہ وچ ذبح کر دیواں گا، منت من لئی۔ حضرت عبد المطلب دے لبا چ لفظ تے نکل گیا پر اللہ رب العزت نے قبول کر لیا تے 10 پتر عطا کر دیتے۔ جڑا سب تو چھوٹا سی او دا نام عبداللہ، جڑا سب تو سونا سی او دا نام عبداللہ، جڑا سب تو لاڈلا سی او دا نام عبداللہ۔ جدو پتر جوان ہوئے نا ایک دن خواب وچ کسی نے آ کے آکھیا اساں تے اپنی گل پوری کر دیتی تے ہن تو بھی کر، پتر ذبح کر۔ حضور دے دادا جی اٹھے نہ سو تے آپ نے اپنی بہناں بھی بلا لیاں تے دیاں بھی بلا لیاں تے پتر بھی بلا لے تے قریشی سردار بھی سارے بلا لے تے آکھیا جدو میری اولاد نہیں سی میں جوانی چ کعبے چ کھلو کے ایک منت مننی سی کہ 10 پتر دیویں گا تے ایک تیری بارگاہ چ قربان کر دیواں گا تے میں ایک پتر قربان کرنا مینوں حکم ہو گئے۔ 10 پتراں نے سر جھکا کے عرض کیتی سارے تسلیم خم جو مزاج یار میں آئے۔ 10 پتراں نے عرض کیتی بابا جی جدا دل کردا قربان کر دیو، جدے تے دل کرے۔ آپ نے فرمایا میں کسے تے ظلم نہیں کرنا۔ آپ نے فرمایا کہ قرآن اندازی کرو، 10 پرچیاں اسے پتران دے نام لکھے۔ قرآن اندازی کی تھی جدو پرچی اٹھا کے کھولی تے حضرت عبداللہ دا نام نکلا، عبداللہ دا نام نکلا۔ حضرت عبداللہ نے پکڑیا تے ذبح گاہ وال ٹر پہ کہ میں نے پتر نو ذبح کر کے آما تے پھپھیاں بھی سامنے آگئی تے بہنہ بھی آگئی۔ انہاں کہا عبد المطلب تیرا معاملہ رب نالے، اسا اپنا پتر تے اپنا بتیجہ تے بھائی ذبح نہیں ہون دینا، تیرا رب نال معاملہ ہے۔ حضرت عبد المطلب فرمان کہ میں رب نہ وعدہ کیتا میں منت منی، اللہ فرماتا منت منت پوری کرو، ہن میں نظر منی میں پوری کر کے چھوڑا گا۔ سارے عرب دے سردار قبیلیاں دے آگے انہاں کہا عبد المطلب یہ تیرے ویکھو ویکھی لوگاں نے پتر ذبح کرنے شروع کر دیتے تے آ منتا مننیاں شروع کر دیتیاں، یہ ریت تے رواج بن جائے گا، لوگ پترانوں ذبح کر دیں گے، کدے کسے پتر بھی ذبح کیتے نا۔ آخر سارے مشورہ کیتا کہ او ایک عورت ہے کائنات نجومی عورت ہے، او دے کل چلنے جیڑا فیصلہ کرے او قبول ہے۔ انہیں سارا عرب کٹھا ہو کے اس عورت دے کول آگے، انہیں ساری صورت حال دسی، انہیں آکھیا کہ دسو اگر تو ہاڑے چکو کتنو قتل کر دے وے تے قاتل دے گھر والے نے معافی لینی ہوئے تو مقتول والے نو کی دیں دینے، انہیں آکھیا جی اسی 10 اونٹ دینے ہاں دیت دے اندر، 10 اونٹ دینے ہاں۔ وہ کہنے لگی 10 اونٹ لے کے آؤ، 10 اونٹ حضور دے دادا جی نے منگوائی۔ انہیں آکھیا 2 پرچیاں لو، ایک تے عبداللہ دا نام لکھو تے ایک تے اونٹاں دا نام لکھو۔ پرچیاں لکھی گیا، اونٹ جڑے بیلے انہیں قرآن دادی کی تھی پرچی اٹھائی تے پھر حضرت عبداللہ دا نام نکلیا۔ انہیں آکھیا 10 اونٹ ہور زیادہ ہو گئے، کہنے لگی پھر قرآن دادی کرو، دوبارہ قرآن دادی کی تھی گئی پھر حضرت عبداللہ دا نام نکلا۔ انہیں آکھیا 10 اونٹ ہور وداؤ، نبی پاک دے دادا جی نے 10 اونٹ ہور ودائے، اونٹ ہو گئے 30، پھر قرآن دادی کی تھی گئی، پھر حضرت عبداللہ دا نام نکلیا۔ انہیں آکھیا 10 اونٹ ہور ودا دے، اونٹ ہو گئے 40، قرآن دادی کی تھی گئی، پھر حضرت عبداللہ دا نام نکلیا۔ انہیں آکھیا 10 اونٹ ہور لے آؤ، حتیٰ کہ ودا دیا 100 اونٹ ہو گئے۔ انہیں آکھیا قرآن دادی کرو، قرآن دادی کی تھی گئی، اونٹاں دا نام نکل آیا۔ انہیں آکھیا بس اللہ دی اے چاہت منظوری ہے، اے 100 اونٹ ذبح کرو تے پتر نو گھر لے جاؤ۔ حضور دے دادا جی بڑے استقلال والے، بڑی استقامت والے سن، آپ نے فرمایا میری تسلی نہیں ہوئی، قرآن دازی دوبارہ کرو۔ دوبارہ قرآن دازی کی تھی گئی، پھر اونٹاں دا نام نکلیا، فرمایا تسلی نہیں ہوئی پھر کرو۔ جدو تیسری واری قرآن دازی کی تھی گئی، پھر اونٹاں دا نام نکلیا۔ عورت کہنے لگی اونٹ 100 ذبح کرو تے پتر گھر لے جاؤ۔ حضور دے دادا جی پتر نو تے گھر لے گئے، پر آپ نے اونٹ 100 ذبح کیتے تے پورے عرب دی دعوت کی تھی۔ پر عرب دے وچ اس وقت اتنے انسان تے نہیں سن جڑے 100 اونٹ کھا سکدے۔ آپ نے فرمایا جڑا گوشت بچ گیا نا اے جنگلاں وچ پھیلا دیو تاکہ پرندے بھی کھاون، میرے پتر دا صدقہ کھاون۔ پورے عرب چ مشہور ہو گیا کہ عرب دے اندر مکے دے اندر ایک نوجوان ہے جدے پیو نے دے پیچھے 100 اونٹ ذبح کر دیتے۔